چل ایک بشارت جٹ جی جٹاں دا ہیرا پتر ہے جی پٹھا نمبر دو دی ترتی ہے چالے بشارت جاٹ دے لگا ہویا سعید گجر استاد منور گجر دا بپر شیر کے گومنڈی یعنی دا جی گجرات کا اڑانی گل کردہ ہویا جی ایس ٹائم سعید گجر سونا بپر شیر بلے بلے گجران دا سجادہ پتر ہے پہ پا جی ناصر دا شارہ نمبر جعفیر ہے مارا اکبری تاڑی سعید گجر واسطے جی گجر ہے جی اکبال گجر دا سونا لگتے جگرہ اسجے اپھڑ کھبے اپھڑ پیسے اپھڑ جی سعید گجر جی آہ ہے جی ماشاءاللہ چودری نعیم ابراہیم صاحب جی بڑی مہربانی ویلکم جی ہے ہاں جی بھائی خلیل اشرف بڑی مہربانی شکریہ تھینک یو ویری مچ آؤ لگا پھر ایک بڑی سعید گجر آئے مارو تھاڑی ایک بڑی سعید گجر واسطے ہاں جی جناب بھائی خلیل اشرف صاحب جی بڑی مہربانی شکریہ علاوہ سر دے نال تامن دا بھی بہت زیادہ شکریہ اس ٹائم ماشاءاللہ بھائی خلیل صاحب پورا پیار پریت کردے ہوئے تے نمبر میری ویڈیو سعید موسن ڈوکر رہے اپنی ٹیم دکھا دے چل بھی اگلی کبڈی بابا اسحاق صاحب جی ادھر ساڑا نوٹ چکو جی چلو جی بابا اسحاق صاحب آئے ہائے لگا ہویا سعید گجر بابا اسحاق سعید گجر بابا اسحاق سعید گجر بابا اسحاق بلے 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 اس نے لینے پورے جوڑ لگ رہے ہوئے بلے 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 آئے ہائے چل بھی اگلی کبڈی پھر پندرہ چاک لو جی آئے آ بڑھ گئے سعید گجر پھر ایک گوری لتی جیو سعید جی ایس ٹائم سعید گجر چودری اقبال گجر دا ہیرے پتر لگا ہے بھائی کاشی گجر دا بھی رہا ہے جناب جی اکرم گجر صاحب جی انہوں نے سونا پتی کیا آئے ہائے ہائے جی سعید گجر جی جناب جی ایس ٹائم جی بھائی گجر صاحب جی انہوں نے بھی رہا آئے ہائے جی گجر جی اب ہر سجے ہو کبھی ہو پھڑ کے بھائی ایس ٹائم پورا نام کا نام کر رہے جناب جی بھائی گجر صاحب جی خلیل اشرف گجر صاحب جی زندہ باد بڑی مہربانی شکریہ جی اگلی کبڈی پھر کارڈ چاک لو نوجوان گیا ہویا ہے آ لگا جی سعید گجر جی گجرا جی ایس ٹائم میرے ویڈیو جفا لاوالی گل کرتا ہوا دوڑے میں چھاتی میں پٹ جرا تک پلیاں دے پڑیا جوانی والا سک کوٹ فڑے لت فڑے پار لیندا لک جی نے مجھے مورے ہو جے اونوں دیندا ڈک سعید گجر پوائنٹ ہو گیا سعید گجر دا ایس ٹائم سجن بیلی متر جناب جی پھر کبڈی کارڈ چاک لو بھائی ہوئی ہے لو جی پھر کبڈی لگا ہے سعید گجر منڈا لگا ہے جی بھائی جناب اقبال گجر صاحب جی انہاں دا ہیرا لگا بھائی تیرے پیسے نکل جان رہی ہے پھڑ لا کاشی تیرے پیسے نکل دے پھڑ لو جی سعید گجر لگا جی نمبر ہو گیا جعفی دا پھس کے جان چھڑاونی بڑی اوکھی جدوں نال ڈاڈے دے میڑ پے جے کی مجال آ اس دی پڑے نہ او جڑی لکڑ تے مٹی دا تیل